پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی طرف تے پیدا کیتی گئی سنگین صورتحال دا ڈٹ کے مقابلہ کر رہے ہیں۔ پچھلے 75 سالاں تھی زائد عرصے تھی بھارتی غیر قانونی قبضے دے خلاف جس طرح ریاست جموں کشمیر دی عوام ڈٹی ہوئی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی مقبوضہ ریاست جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ غیر معمولی بادھا دیکھنے وچ آ رہا ہے۔ مودی دی قیادت وچ بھارتی حکومت سن مقبوضہ ریاست جموں کشمیر وچ پچھلے 13 سالاں وچ حقوق انسانی دے خلاف ورزی دے نوے ریکارڈ قائم کیتے ہیں۔ مودی سن کشمیر کو ایک کھلی جیل دے وچ بٹا دیتا ہے جس سن ادھر دے رہنے والیاں دے بنیادی انسانی حقوق بھی انہاں دے کھس کے دے ہیں۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ عام آدمی ہر دن محاصرے، تلاشی، جبر اور تشدد دا سامنا کر رہا ہے۔ بھارتی قابض حکام ریاست جموں کشمیر وچ شہریوں کو ظلم و ستم اور گرفتار کر رہا ہے اور انہاں دے خلاف کالے قوانین نافذ کر رہے ہیں اور انہاں دی نجی املاک کو بھی قبضے وچ لے رہا ہے۔ مودی اور انہاں دے مددگاروں کو اس گل دا پتہ ہونا چاہیے کہ کشمیریوں دے خلاف انہاں دے ظالمانہ طریقے جڑے ہیں کسی بھی صورت وچ ریاست جموں کشمیر وچ کامیاب نہیں ہو سکتے۔ کشمیری بھارتی قبضے دے خلاف جنگ جاری رکھنے دے واسطے پرعزم ہیں چاہے کچھ بھی ہوئے۔ ریاست جموں کشمیر وچ مصیبت زدہ لوگوں کو بچانے دے واسطے دنیا کو بڑے پیمانے دے اوتے اگے آنے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کو تنازع کشمیر دے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرنی ہوسی۔ حل نہ ہونے والا مسئلہ کشمیر جنوبی ایشیا خطے وچ کشیدگی اور عدم استحکام دا مستقل ذریعہ بنتا جا رہا ہے۔